واقعہ کربلا جس جگہ تے پچھلے جمعے گل دا اختتام کیتا سی اس جگہ تو آغاز کراں گا۔ کوفے والیاں دے خطوط دی کثرت دی بنا تے حضرت سیدنا امام علی مقام امام حسین رضی اللہ تعالیٰ عنہ آپ سرکار نے جدو خروج دا ارادہ فرمایا تے آپ نے پہلے حضرت مسلم بن عقیل نو روانہ فرمایا۔ ایتھے تک کہ پچھلے جمعے گل چھڑی آئی، ایتھو یہ آغاز کرنے ہیں۔ حضرت مسلم بن عقیل رضی اللہ تعالیٰ عنہ سرکار نو سیدنا امام حسین پاک نے روانہ فرمایا کہ تسی جا کے کوفے والیاں دے حالات دا جائزہ لو، یہ دن بدن خط بھیج رہے نے، کتنی ایک حقیقت ہے، کتنے ایک وفادار نے۔ حضرت مسلم بن عقیل رضی اللہ تعالیٰ عنہ سرکار مدینہ شریف تو دو بندے نال لے آئے، رہنما جڑے رستے چ رستہ وکھان دیا ہے آپ کو، وہ رستے پیاس دی شدت دی وجہ تو انتقال کر گئے۔ اتھو انہاں خط ایک بستی دے بندے نو راہ جاندے بندے نو بھیجیا کہ اے امام پاک نو میرا خط دیا جے، تے امام پاک نے جڑا حکم فرمایا سی کہ میں لگتا ہے تو بزدل ہو گئے ہیں، بزدل نہ بڑھ تے سفر اگے جاری رہا۔ حضرت مسلم بن عقیل دوبارہ امام پاک دے خط تے پھر اگے روانہ ہوئے سن، اور جڑا ایتھے انتہائی ضروری مسئلہ سمجھایا سی اور اعتراض دا جواب دیتا کہ صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین جیسیاں مقدس ہستیاں اور انہاں دی اولاد وہ کیوں نہ گئے، وہ کیونکہ اپنا اجتہاد رکھ دے سن۔ شرعی مسئلہ جڑا سمجھایا سی دوبارہ سن لو تو پھر اگے گل چلانے ہیں۔ ساڈی شریعت دا مسئلہ ہے، اگر کسے بندے نو غالب گمان ہوئے کہ میں اسلام دی حکومت نو قائم کر لواں گا تے اس دا حق بندہ ہے، فرض بندہ ہے، اندے تے واجب سی، امام پاک تے واجب سی ہے کہ آپ ضرور خروج فرمان دے، کیونکہ کوفے والیاں دے خطوط دی تعداد ہی اس حد تک پہنچ چکی ہے۔ اگر آپ نہ جان دیتے شریعت مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم امام پاک تو مطالبہ کر سکتی سی، لہٰذا امام پاک نے شریعت دے اس حکم تے عمل فرمایا، کیونکہ وہ لوگ شریعت تے چلن والے ہیں۔ دوسرا اجتہاد سی صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین اور چند افراد اہل بیت دا، حضرت عبداللہ ابن عباس، حضرت محمد بن حنفیہ اور دیگر جید صحابہ، حضرت عبداللہ ابن عمر، حضرت عبداللہ ابن زبیر ورگے۔ خیر حضرت عبداللہ ابن زبیر تے مکے چ اپنی پوری کوشش جاری رکھے کھڑے ہیں، مدینہ شریف تو امام حسین تے حضرت عبداللہ ابن زبیر کٹھے نکلے ہیں۔ جدوں انہاں بیعت دا مطالبہ کیتا مدینے دے گورنر تے حضرت عبداللہ ابن زبیر تے مکے شریف تک نال آئے نے امام حسین دے، پھر کوفے والے دے خطوط دی وجہ تو امام پاک نے دوبارہ واپسی مدینہ شریف تے اتھوں پھر کوفے دا ارادہ فرمایا۔ حضرت عبداللہ ابن زبیر منع کر دے رہا، لیکن وہ مکہ شریف وچ اپنی انہاں کوشش جاری رکھی، لیکن یہ صحابہ کرام اپنا اجتہاد رکھ دیا ہے۔
شریعت دا مسئلہ جڑا سمجھایا وہ اے کہ اگر انسان نو غالب گمان ہوئے کہ میرے اٹھن نال میں اسلام دی حکومت نو قائم کر لواں گا، میرے نال اتنی تعداد ہے تے پھر اٹھے۔ صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین جڑے مشورہ دیندے آئے اور دیگر افراد اہل بیت جڑے امام پاک دے خروج تے نہ راضی، او اے سمجھ دیا ہے، اے اور دوسرا مسئلہ ہے، او اے اجتہاد رکھ دیا ہے کہ ساڑھے کوڑے اتنی طاقت نہیں، لہذا اسی خروج کرانگے تے مسلمانہ دا اپنا نقصان ہوئے دا تے مسلمان تے خون دی قیمت نبی پاک سرکار نے فرمایا مومن دی عزت جڑی ہے نا بیت اللہ شریف نالوں بھی وعد دے، لہذا وہ اپنے اس اجتہاد دے اتے پکے ہے، وہ عمل پہ کر دیا ہے، امام پاک ادلا عمل پہ کر دیا ہے، دو میں سچے ہیں، یعنی نہ انہاں ویک کے امام پاک نو ویک کے صحابہ تے اعتراض کر سکنے نہ صحابہ نو ویک کے تے انہاں تے اعتراض کر سکنے، انہاں دا خروج صحیح آ، انہاں دا نہ نکلنا صحیح آ، دو میں شریعت رسول تے عمل کرنے متفق ہے، وہ اپنا مسئلہ رکھی کھڑے ہے شریعت دا، اے اپنا رکھی کھڑے ہے، لہٰذا وہ بھی جنتی نے، اے بھی جنتی نے، گل صرف اتنی ہے کہ حضرت سیدنا امام علی مقام رضی اللہ تعالیٰ عنہ سرکار نے ان جدو حضرت مسلم بن عقیل نو روانہ فرمایا، پچھے پھرے تین طبقے بڑھ گیا ساڑھے کو، ایک سیدنا امام حسین سرکار دا اور آپ دے حامیہ دا جنہ شریعت ایک مسئلے تے عمل کیتا تے خروج کیتا، دوسرا صحابہ کرام دا اور چند افراد اہل بیت دا جنہ شریعت اس مسئلے تے اپنے اجتہاد دے مطابق عمل کیتا وہ بھی درست رہے، تیسرا یزیدیاں دا گروہ، اے ان تساں ترائے گروہ جڑے نزین اچ رکھنے نے کہ اس وقت ترائے گروہ بن گئے ہیں، امام پاک دا گروہ بھی جنتیاں دے، صحابہ دا گروہ بھی جنتیاں دے، باقی رہا یزید تے ان دے حامی، انہاں نال ساڈا کوئی تعلق نہیں، ملعون طبقہ، مردود طبقہ، پکے جہنمی نے، دوزخی نے، انہاں دے کرتوتاں تو ظاہر ہوندہ ہے۔ حضرت سیدنا امام علی مقام سرکار آپ نے حضرت مسلم بن عقیل نو جدو روانہ فرمایا تے آپ سرکار ان اتھے پہنچے، حضرت مسلم بن عقیل رضی اللہ تعالیٰ عنہ سرکار جدو آپ کوفے پہنچے تے کوفے والے نے جھک جھک کے تے حضرت مسلم بن عقیل دا استقبال کیتا، ذوق نال بولو سبحان اللہ، جھک جھک کے او مسلم دے قدم چمن، امام مسلم تو او نثار ہو گئے، تسی ملے تے سانو حسین ملیا ہو، اسی مدتاں دے بے قرار ہو گئے، پیار نال بولو سبحان اللہ۔ حضرت سیدنا امام علی مقام امام حسین رضی اللہ تعالیٰ عنہ سرکار نے جڑا حضرت مسلم بن عقیل نو روانہ فرمایا تے آپ سرکار نے جو خروج فرمایا سی شریعت مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم تے عمل کر دیا، قرآن پاک بھی ایک آیت اللہ فرماندہ ہے انہا عرضنا الأمانة على السماوات والأرض والجبال فأبين أن يحملنها وأشفقن منها وحملها الإنسان إنه كان ظلوما جهولا۔ رب وحدہ لا شریک مولا فرماندہ ہے
جدو اساں آسمانہ زمینہ دی تخلیق فرمائی اِنَّا أَرَضْنَا الْأَمَانَةَ عَلَى السَّمَاوَاتِ وَالْأَرْضِ وَالْجِبَالِ اللہ فرماندہ ہے اسی آسمانہ تے زمینہ تے پہاڑاں تے اپنی امانت نو پیش فرمایا رب وحدہ لا شریک مولا سونے نے اپنی امانت آسمانہ تے زمینہ تے پہاڑاں تے پیش فرمائی فَأَبَيْنَا آسمان زمین پہاڑ انہا انکار کیتا فَأَبَيْنَا أَن يَحْمِلْنَهَا وَأَشْفَقْنَ مِنْهَا وَحَمَلَهَا الْإِنسَانِ اللہ فرماتا ہے اونا آسمانہ نے زمینہ نے پہاڑا نے رب دی امانت دا بھار نہ چایا بوجھ نہ چایا وَحَمَلَهَا الْإِنسَانِ تے باب آدم علیہ السلام نے اللہ دی امانت دا بھار چایا اِنَّهُ كَانَ ظَلُومًا جَهُولًا اللہ فرماتا ہے پہاڑ ایڈے ایڈے مضبوط سن آسمان ایڈے مضبوط سن زمینہ انیاں مضبوط نہیں لیکن رب دا بوجھ رب دی امانت دا بھار نہیں چاہ سکے بابا آدم علیہ السلام حضرت انسان پہلے انسان نے رب وحدہ لا شریک مولا نے انسان تے اپنی امانت پیش بھی نہیں فرمائی او دے اپنی امانت تو نہ دے سامنے کی دیئے او نہ بھار نہیں چاہیا باب آدم نے اللہ دے اس کالی اس امانت نو گاڑ پایا شیخ اکبر سرکار فرماندے نے اللہ دی امانت تو اللہ دا اس کے جڑے سچے عاشق لوگ چاہ سکتے نے حضرت امام حسین پاک سرکار نے اسے امانت دا بھار چاہیا سی جڑی باب آدم علیہ السلام نے چاہی سی آپ سرکار عاشقان دے سردار نے جان دے سن آسمانہ زمینہ پہاڑاں اللہ دی امانت دا انکار کیتا سی ساڑھے باپ آدم علیہ السلام نے او اللہ دے اس کالی امانت چاہیے کربلا جا کے پاک حسین تے او عشق دی مہر لگیے او شریعت رسول دا جڑا بھار چاہی کھڑے سن شریعت مصطفیٰ دا بھار چاہی کھڑے سن شریعت کی یہ حلال کھانا حرام تو بچنا فحاشی بے حیائی اریانی دے خلاف بولنا ہے شریعت دے سارے احکام نے امر بالمعروف نہی عن المنکر نے کی داکھنا برائی تو منع کرنا حضرت سیدنا امام حسین پاک نے اسے امانت دا بھار چاہے جیڑی امانت باب آدم علیہ السلام نے چاہی سی خواجہ غلام فرید فرماتے نے فرمایا آپ پہ بھار امانت چاہے مڑی آپ پہ بھار امانت چاہے مڑی ونج آپ کو آپ اڑائے مڑی آپ پہ بھار امانت بھار امانت چایا ہر ایک اپنا وقت نبھایا ہر ایک کر قربان فرید سر اپنا اڑتے ڈڑوارا آیا رب دیوس امانت آلی بھار دا رب دیوس اس کڑی امانت دا بھار منافق نہیں چاہ سکتا کافر بھی نہیں چاہ سکتا ابو جہل ورگیاں تائیں نہیں چاہیا عبداللہ بن ابی ورگے بھی تائیں ناکام ہوئے نے رب دی امانت دا جے کوئی بھار چاہ سکتا ہے یا بلال حبشی چاہ سکتے نے یا پاک حسین ورگے چاہ سکتے نے
اے اللہ دیو امانت دا جڑا بھار چایا سی او شریعت مصطفیٰ تے عمل کرن والا جڑا بھار چایا سی شریعت دے اسے مسئلے تے عمل کر دیا حضرت مسلم بن عقیل نو آپ سرکار نے پیڑا روانہ فرمایا جاؤ حالات دی خبر لے کے آو جائزہ لے کے آو کوفے والیاں دے حالات کی نے حضرت مسلم بن عقیل آپ سرکار جدو گئے نے آپ کوفے پہنچے نے کوفے والیاں نے آپ سرکار دا استقبال کیتا 12,000 بندے نے فبایعہو منہم 12,000 12,000 بندے نے حضرت مسلم بن عقیل دے ہتھاں تے بیعت کیتی اسلے کوفے دے گورنر حضرت نعمان بن بشیر صحابی رسول جدو یزید دے حامیاں نو پتہ لگا کوفے دے اندر آکے حضرت مسلم بن عقیل بیعت لے رہے نے 12,000 بندے انہاں دے ہتھاں تے بیعت کر لئیے او یزید دا حامی ٹولا لگایا حضرت نعمان بن بشیر دے کول حضرت نعمان بن بشیر صحابی رسول نو آندے نے جناب کوفے دے گورنر تساؤ یزید نے گورنری دھوانو دیتی ہے ایتھے مسلم بن عقیل مکہ مدینہ چوا کے لوگاں کڑو بیعت لئی جاندے انکا ضعیف او مستضعف قد فسد البلد لگدہ تسی کمزور ہو گئے ہو لگدہ تسا کمزور ہو گئے ہو ناتواں ہو گئے ہو مجبور ہو گئے ہو مسلم بن عقیل دے ہتھاں تے 12,000 لوگاں کوفے والیاں بیعت کر لئیے تسا انہاں دے خلاف کیوں نہیں اٹھ دے نعمان بن بشیر اہل بیعت نال محبت کرن والے سن نبی پاک سرکار دے صحابی سن ایک کیویں ہو سکتا ہے صحابی ہووے تے حضور دی آل نال پیار نہ کرے آپ سرکار سچے محب اہل بیت سن آپ سرکار نے فرمایا لِأَنْ أَكُونَ ضَعِيفًا فِي طَاعَةِ اللَّهِ أَحَبُّ إِلَيَّ مَنْ أَكُونَ قَوِيًّا فِي مَعْصِيَتِهِ حضرت نعمان بن بشیر نے انہاں یزید دے حامیاں نو فرمایا دفع ہو جاؤ ہو میں مسلم نو بیعت تو نہیں روک سکتا 12,000 بیعت کی دیئے میں رب دی نام فرمانی نہیں کرنا چاہتا رب دی نام فرمانی میرے کوڑو نہیں ہوندی نہ ہی دھوانیاں گورنریاں دی میں نو ضرورت ہے پاویں میں یزید دی طرف مقرر کردہ ہوں گا لیکن حضور دی آل دی محبت میرے دل وچوں نہیں کٹ سکتے سانو تے ساڑھے وڈے دس کے گئے نے جدوں بھی مرنا ہے حضور دی آل نال پیار کر کے مرنا ہے اے نعمان بن بشیر اسلے کوفے دے گورنر سن آپ سرکار نے آپ نے او یزید دے حامیاں نو جواب دیتا فرمایا میں نو دعائی تھوڑی کوئی لوڑ نہیں نہ یہ ہو جیاں گورنریاں دی ضرورت ہے میں تے آل نال حضور دی آل نال پیار کرن والا ماں محبت کرن والا ماں فَقَتَبَ الرَّجُلُ بِذَالِكَ إِلَى يَزِيدَ فَدَعَا يَزِيد مَوْلَى لَهُ يُقَالُ لَهُ سَرْحُونَ فَاسْتَشَارَهُ اس بندے نے جس بندے نعمان بن بشیر نو مشورہ دیتا سی مسلم بن عقیل دے ہتھاں تے 12,000 بندے بیعت کر لئیے تساں کیوں نہیں روک دے جدو حضرت نعمان بن بشیر صحابی رسول نے جواب دیتا اسے بندے نے خط لکھ کے یزید الکھلیا آندے اے بندہ گورنر دے رہے حمایت اہل بیعت دی کر رہے یزید نے اپنے غلام نو بلایا جن دا نام سرحون سی ان دے کڑو مشورہ منگیا آکھن لگا انجن کوفے دے حالات خراب ہو گئے نے پاک حسین دے چاچے دا پتر حضرت مسلم بن عقیل پہنچ گئے نے 12,000 لوگاں انہاں دے ہتھاں تے بیعت بھی کر لئیے دسوڑ کی کرنا چاہیے دے یزید دے مشیرہ نے مشورہ دیتا آکھن لگے جے کوفے واسطے کوئی بندہ جچ دے تے عبید اللہ ابن زیاد ہی جچ داوے کیونکہ اس سخت دلے پتھر دلے انہیں ماسا بھی نرمی نہیں برتنی نعمان بن بشیر حضور دیال نال پیار کرن والا ہے حالانکہ یزید تے عبید اللہ ابن زیاد اس وقت ناراض سن کیونکہ عبید اللہ ابن زیاد نے حضرت معاویہ پاک دے دور دے اندر یزید نو بصرے دی گورنری تو معزول کرایا سی یزید نے او خط لے کے عبید اللہ ابن زیاد حل بھیجیا لیکن اس وقت انہوں اے ہو جا بندہ چاہی دا سی جڑا حالات دے مطابق کو دے نال چلے اس یزید نے گورنری دا خط لے کے عبید اللہ ابن
زیاد نو بھیجیا آکھن لگا نعمان بن بشیر نو اج تو بعد ساڈے لو معزول کر دے نعمان بن بشیر معزول ہے نعمان بن بشیر دی جگہ تے گورنری تو سنبھالنی ہے کوفے دا گورنر بھی اج تو بعد تو ہے بصرے دا گورنر بھی اس وقت عبید اللہ ابن زیاد سی عبید اللہ ابن زیاد اتھو بصرے دے لوگاں نو نال لیا بصرے دے لوگاں نو نال رلایا ایک وقت تے بصرے دا بھی گورنر سی نال کوفے دی گورنری بھی لب گئی ہے بصرے تو انہیں کوفے دا سفر شروع کیتا نال انہیں بصرے دے لوگ لے تے جدو اے بصرہ شہر دے اندر پہنچا حتی قدم الکوفہ جدو اے کوفے شہر دے اندر پہنچا انہیں آج منہ تے کپڑا لپیٹے آیا سی عبید اللہ ابن زیاد نے آج کر کے اپنا منہ چھپایا سی تاکہ لوگاں نو لگے کہ مسلم بن عقیل نے پاک حسین نو خط بھیجیا لگدا ہے او آ گئے نے لوگاں جدو ویکھیا عبید اللہ ابن زیاد منہ لپیٹ کے آیا ہے اندا چہرہ نظر نہیں آ رہا عبید اللہ ابن زیاد جویں کوفے شہر دے اندر پہنچیا وے کیونکہ ادو تک اے لوگ محبت آلے بیت دا دعویٰ کیتی کھڑے سن اندر انہاں دے اگر محبت ہوندی تے جدو پاک حسین سرکار نے انہاں دے خلاف تلوار چاہیے ادو بھی نال ہوندے ادو تک خالی زبانی دعویٰ تے کیتی کھڑے سن کہ اسی اہل بیت دے نال جدو انہاں کوفے والے لوگاں نے ویکھیا عبید اللہ ابن زیاد آیا ہے عبید اللہ ابن زیاد منہ تے پردہ کیتا آیا سی چہرہ چھپا کے آیا سی یظنونہو الحسین ابن علی کوفے والے لوگاں نو گمان ہویا لگدا ہے پاک حسین ابن علی آگے نے کوفے والے لوگ سلام دیندے نے السلام علیکہ یا ابن رسول اللہ تیرے تے سلام ہوئے اے رسول اللہ دے بیٹے جدو عبید اللہ ابن زیاد ساریاں کڑو سلام کرایا کوفے شہر دے اندر پہنچیاں چہرے تو پردہ لایا لوگاں میں کیا لوگ حیران پریشان ہو گئے اتے عبید اللہ ابن زیاد اساں تے سمجھ دے پیساں پاک حسین آگئے نے انی دیر ہوئی عبید اللہ ابن زیاد نے اپنے غلام دی ڈیوٹی لائی انہوں آکھن لگا میں تینوں 3000 درہم دینا 3000 درہم لے کے جا پتا کر او بابا کتھے جڑا کوفے دے لوگاں کڑو بیت پیالندہ ہے کیونکہ مسلم بن عقیل آ چکے سن 12000 لوگاں بیت بھی کیتی یہ عبید اللہ ابن زیاد نے اپنے غلام نو بھیجیا آکھن لگا پتا کرو بابا کتھے جندی لوگ بیت پہ کر دینے او غلام نسدہ آیا انہیں آکے مسجد ویکھیا مسجد جا کے حالات دا جیسا لیندہ رہا ایک بزرگ جا بابا نماز پڑھنی روز اوتھی بے جانا نماز پڑھ کے لوگ چلے جاندے سن اوتے مسلم بن عقیل سن او بندہ غلام عبید اللہ ابن زیاد آیا انہیں آکے ویکھیا حضرت مسلم بن عقیل روز بے جاندے نے انہیں حضرت مسلم بن عقیل کوڑو پوچھا آکھن لگا تسی کون ہو آپ نے فرمایا میں مسلم بن عقیل انہیں اوہی 3000 درہم دیتا حضرت مسلم بن عقیل انہیں دھوکہ کر رہا سی حضرت مسلم بن عقیل نال کیونکہ بندہ عبید اللہ ابن زیاد جات سی حضرت مسلم بن عقیل نو 3000 درہم دیتا انہاں دے ہتھاں تے بیعت کیتی انہیں بھی تے آکھن لگا شکر ہے جڑا کم تسی کر رہے ہو کم بڑی چنگا ہے حضرت مسلم بن عقیل نے او دے کڑو 3000 درہم لیا تاکہ ان دے نال میں دین دا کم کرانگا تلواراں لمانگا نیزے لمانگا دین دی خدمت کرانگا جدو انہاں دے مقابلے جاوانگے ہو سکتا ہے ضرورت پہ جاوے آپ سرکار نو پتہ نہیں سی کہ او ہی بندہ ہے حضرت مسلم بن عقیل دے ہتھاں تے انہیں بیعت کی تھی حضرت مسلم بن عقیل دو ہانی بن عروہ دے گھر رات دے ہوندے سن عبید اللہ ابن زیاد نے کوفے دے اندر اعلان کیتا آکھن لگا کئی دن گزر گئے نے ہانی بن عروہ ساڈے دربار دے اندر نہیں آیا نہیں حاضر ہویا لوگاں دسیا ہانی بن عروہ بیمار نے انہیں لشکر بھیجیا آکھن لگا جاؤ ہانی بن عروہ نو میرے دربار اچ بلا کے لے کے آوو لوگ ایک لشکر لے کے گئے محمد بن اشعث اس بندے دا نام جڑا لشکر لے کے گیا آکے حضرت ہانی بن عروہ دے گھر دا دروازہ کھڑکایا آکھن لگا ان الامیر قد ذکرکا امیر تھانو یاد کر رہا ہے کوفے دا گورنر عبید اللہ ابن زیاد یاد کر رہا ہے حضرت ہانی بن عروہ
عروہ فرقب معہم حتی دخل علی عبیداللہ ابن زیاد حضرت ہانی بن عروہ اس محمد بن اشعث دے لشکر دے نال جدو عبیداللہ ابن زیاد دے گھر پہنچے نے عبیداللہ ابن زیاد نے انہوں پوچھا 10 مسلم بن عقیل کتھے ہی حضرت ہانی بن عروہ فرماندے نے میں نو کوئی نہیں پتا ہو کتھے نے عبیداللہ ابن زیاد نے اپنے اس غلام نو بلایا جن نے 3000 درہم دے کے حضرت مسلم بن عقیل دے ہتھاں تے بیعت کیتی سی ہانی بن عروہ دے گھر بیعت کیتی سی عبیداللہ ابن زیاد نے پچھو اپنے اس غلام نو بلایا جدو حضرت ہانی بن عروہ نے اس غلام نو ویکھیا تے پریشان ہو گئے اے بے ایمان ساڈے نال دھوکا کر کے آیا ہے اوتھے مسلم بن عقیل نو آندا ہے میں تہاڈے نال 3000 درہم وی دتا ایتھے آ کے عبیداللہ ابن زیاد نال رلیا کھڑا عبیداللہ ابن زیاد نے ہانی بن عروہ نو آکھیا جا مسلم بن عقیل نو لے کے آو ہانی بن عروہ پریشان ہو گئے فرمایا میں کوئی نہیں لے کے ہونا جب اس ہانی بن عروہ نو قید کر لیا ہانی بن عروہ نو چہرے تے تھپڑ ماریا لاٹھی بھی ماری تلوار دا دستہ بھی ماریا بار لوگاں دا ہجوم اکٹھا ہو گیا ہانی بن عروہ قید ہو گئے نے جدو لوگ آئے نے عبیداللہ ابن زیاد نے اعلان کی تاندہ ہے جاؤ واپس چلے جاؤ پریشانی آڑی کوئی گل نہیں میں تے صرف مسلم بن عقیل دا پتہ پچھن واسطے نو قید کیتا ہے اے میں نو 10 دن دے تے واپس آ جاوے گا لوگ واپس چلے گئے ادھر حضرت مسلم بن عقیل نو پتہ لگ گیا کہ ہانی بن عروہ عبیداللہ ابن زیاد دی قید چلے گئے نے حضرت مسلم بن عقیل نے ندا دیتی آواز دیتی ونادا مسلم ابن عقیلہ لما بلغہ الخبر بسیارے ہی حضرت مسلم بن عقیل نے لوگاں نو آواز دیتی نماز پڑھانا ہستے آپ نے ندا دیتی ہے لوگ 40,000 بندہ اکٹھا ہو کے حضرت مسلم بن عقیل دے گوڑ آیا 40,000 بندہ اکٹھا ہو کے آیا آپ سرکار نے نماز نہیں دیئے 40,000 بندہ پچھے صفحیں کھڑا ہے جدو آپ سرکار نے سلام پھیریا حتی باقی ابن عقیلہ فی المسجد فی 30 رجلا صرف 3 بندے رہ گئے نے انجے نہ کیتا مسلم بن عقیل مسلح تے کھڑے ہوئے نے 40,000 بندہ صفحیں کھلوتے جدو سلام پھیریا 3 بندے رہ گئے نے ایک کوفے والیاں دا کردار ہے آج ساٹے بھی یہی کردار نے انہاں بھی نماز پڑھائیے نماز بھی پچھے پڑھیے مسلح دے امام بڑے نے لیکن جدو سلام پھیریا پچھے گھن میں چند ایک بندے رہ گئے نے آج ساٹے لوگاں دا بھی کردار ہی ہے اپنے امام مسجدہ نال ویکھ لو اپنے خطیبہ نال ویکھ لو اپنے وڈیاں نال ویکھ لو بندہ دین دی گل تے مندی کوئی نہیں نہ دین والیاں نو کوئی اہمیت دیندے نے نہ عزت دیندے نے ساڈا کردار کوفے والیاں تو گھٹ نہیں اگر کوفے والے سانو ویندے انہاں من جانا سی تسی ساڈے بھی استاد ہو اساں بھی انہیں دھوکے نہیں کیتے جنہیں تسی لوگ کیتی کھڑے ہو لیکن اگو گالے سی اگو پاک حسین ہونا سی یا مسلم بن عقیل ہونا سی ساڈے نال تے گل کر لیندے ہو او اگر ساڈے کردار ویندے او بھاویں پاک حسین دے نعرے مار دے بھاویں جو مرضی کر دے راندے انہیں نہ بدنام نہیں سی ہونا فرق صرف انہیں ساڈے کڑو تربیت جو نہیں لے کے گئے اگر تربیت لے کے چلے بھی جاندے پر اگو پاک حسین سن انہاں نعریاں تے خوش نہیں سی ہونا پاک حسین تے انہاں تے خوش ہوندے نے جڑا کردار حسین ورگا بنا کے رکھ دے نے 40,000 بندے بیعت کیتی ہے 12,000 بیعت کیتی جدو ہانی بن عروہ قید ہویا حضرت مسلم بن عقیل نے آواز دی لوگ نماز آستے کٹھے آپ نے نماز نیت کی تھی 40,000 بندہ پچھے کھڑوتے صافے جدو سلام پھریا صرف گھر میں 3 بندے رہ گئے
کیوں وجہ کی بڑی اوتے عبید اللہ ابن زیاد نے کوفے دے وڈے رئیساں نوں اکٹھا کیتا کوفے دے وڈے جڑے علاقے دے لوگ ہیں نا انہاں نے اکٹھا کر کے تے انہاں نے آندا انہاں بندیاں جڑے مسلم بن عقیل دے نال نے نا جنہاں انہاں دے ہتھاں تے کیتی ہے بیعت انہاں نوں بلاؤ واپس وگرنہ میرے تو برا کوئی نہیں تواڈے نال پیش آوے گا کئیاں نے سن خرید لیا تے جڑے وچوں کو ماڑے طبقے دے انہاں ڈرا دھمکا کے انہاں نوں خوف دیوا کے یہ بندے ہن ڈر گئے عبید اللہ ابن زیاد دھمکیاں دتیاں کئی اونج خریدے گئے کئیاں نوں انہاں ڈرا دھمکا کے تے پیچھے ہٹا لیا جدوں آپ نے سلام پھیریا تے پیچھے گیڑے بندے رہ گئے تے جدوں شام دا ویلا آیا نا فلما اختلط الظلام ذهب اولئک عیدا فلما بقي وحدہ جدوں شام دا ویلا آیا تھوڑا جہا ہنیرا پیا اتری بندے بھی اللہ کیتا تے ہولی ہولی گھر پیچھے حضرت مسلم بن عقیل ہن کلے رہ گئے تے آپ سرکار حضرت مسلم بن عقیل جدوں کلے رہ گئے نے فاتا باب امرأت فقال اسقینی ماء آپ سرکار کلے شام تو بعد کوفے دیاں گلیاں دے اندر پھر دے پینے آپ سرکار چل دے پھر دے پینے کوفے دیاں گلیاں دے اندر ایک بڑھڑی جی اماں دے دروازے تے آئے اندہ کے دروازہ کھڑکایا انہیں پوچھا کون آپ نے فرمایا انا مسلم ابن عقیلہ فرمایا اماں میں مسلم بن عقیلہ آکھن لگی جا پترا اپنے گھر چلا جا ایتھے کی پیا لینے شام دا وقت ہو گیا ہی حضرت مسلم بن عقیل دیاں اکھائیں جو آنسو آ گئے آپ فرماندے نے اماں ایتھے میرا کوئی گھر نہیں میں تے اپنا گھر مکے مدینے چھڑ کے آ گیا وہاں سانو تے اینا لوگاں بلایا سی ہن اینا ساڑھے تو منہ موڑ لیا ساڑھے نال دھوکہ کیتا ہے کیا تیرے گھروں میں نو پانی لب سکتا ہے اس بڑھڑی اماں نے پانی پیوایا آپ سرکار نے رات اس بڑھڑی دے گھر دے اندر گزارنی سی رات نو دے گھر دے اندر گئے نے او محمد بن اشعث جڑا ہانی بن عروہ نو گرفتار کر کے لے کے گیا سی او محمد بن اشعث دا ایک غلام سی جڑا اس بڑھڑی ماں دا پتر سی او نسدا گیا او نے جا کے محمد بن اشعث نو دسیا آکھن لگا مسلم بن عقیل ساڑھے گھر دے اندر نہیں او نے آکھیا کسے نو نہ دسی عبید اللہ ابن زیاد نے اعلان کیتا ہے جڑا مسلم بن عقیل دا میں نو پتہ دے وے گا نو میں انعام دے مانگا محمد بن اشعث لشکر لے کے اس بندے دے گھر آیا اپنے اس غلام دے گھر اس مائی دے گھر آیا حضرت مسلم بن عقیل نو پتہ او دو لگا جدو جمع پاسیوں نہ گھر نو گھیر لیا حضرت مسلم بن عقیل نو نہ بلایا آپ سرکار تلوار لے کے باہر نکلے نے حضرت مسلم بن عقیل فلما رآ ذالک خرج بسیفہ یدفعہم عن نفسہ حضرت مسلم بن عقیل تلوار لے کے باہر آئے نے محمد بن اشعث نے پھر دھوکہ دیتا آکھن لگا میں دھونوں اپنی امان چلینا وہاں دھونوں کچھ بھی نہیں ہوئے گا میری ضمانت جا جاؤ میری امان چا جاؤ حضرت مسلم بن عقیل ان دے نال چلے گئے محمد بن اشعث دے نال حالانکہ آپ سرکار جدو اونا دے نال نکلے نے رستے دے اندر اونا تلوار لئی حضرت مسلم بن عقیل نے فرمایا پتہ تے میں نو دو بھی ہے سی تساں جھوٹی امان دے رہے ہو میں نو پتہ ہے ان میں شہید دے ہو جانا ہے لیکن میں کوئی پریشان نہیں پھر عبید اللہ ابن زیاد دے دربار دے اندر قید کر کے حضرت مسلم بن عقیل نو بھی لے کے گئے نے حضرت مسلم بن عقیل تے ہانی بن عروہ کیونکہ پہلی قید سن ہانی بن عروہ تے مسلم بن عقیل نو عبید اللہ ابن زیاد مکان دی چھت لے کے گیا او گورنر ہاؤس دی چھت دے اتے لے کے گیا اتھو گرایا دمانو تے آپ سرکار شہید ہو گئے آپ سرکار دی شہادت ہو گئی ہانی بن عروہ بھی آپ سرکار دے نال شہید ہو گئے نے او دوڑ پاک حسین سرکار روانہ ہوئے سن کیونکہ آپ سرکار نو جڑا پہلے خط بھیجیا سی حضرت مسلم بن عقیل نے 12,000 بندے میرے ہتھاں تے بیعت کر لئیے تو
तुसा तशरीफ ले आवो। हजरत इमाम अली मुकाम इमाम हुसैन पाक सरकार आप मैदान कदसिया तो 3 मील दूर ने। आप सरकार दी मुलाकात हुई हुर बिन यजीद तमीमी दे नाल। हजरत हुर बिन यजीद बाद जिन्ना इमाम पाक दा साथ दिता, पहलो ए उबैदुल्ला इब्ने ज़ियाद दी तरफों ए भी एक लश्कर लेके गए सन। इमाम पाक जदों इस जगह ते आए ने, आप सरकार नू खबर मिली है हजरत मुस्लिम बिन अकील शहीद हो गए ने। इमाम पाक ने अपने नाल वाले बेलियां नू फरमाया जिन्हां नू लैके आप सरकार टुरे हुए सन। आप सरकार ने फरमाया हजरत मुस्लिम बिन अकील शहीद हो गए ने, अगले हालात हुण खराब हो गए ने, लिहाजा वापस चलने आ। उदों बनु अकील हजरत मुस्लिम बिन अकील दे कबीले वाले बोले, आखन लगे साडा बाप शहीद हो गया है, साडे जिंदा रहन दा हुण कोई फायदा नहीं। जिवें साडा बाप शहीद हो गया है, या ते असां उन्हां नाल किताल करना है, जंग करनी है, या ते अपने बाप दा बदला लैके वापस जाना है, या अपनियां जानां हुजूर दे दीन तो वार देनियां ने। फिर हजरत मुस्लिम बिन अकील दी जदों शहादत हो गई, इमाम हुसैन पाक मैदान कादसिया तो 3 मील दूर ने। राह च आप सरकार को खबर मिली कि हजरत मुस्लिम बिन अकील शहीद हो गए। हजरत मुस्लिम बिन अकील दी शहादत हो गई। उस वक्त इमाम पाक ने अपने संगियां नू फरमाया, वो जिन्हां नाल लेके ते आप सरकार निकले है मदीना शरीफ विचों, आप सरकार ने उन्हां नाल दे संगियां नू फरमाया हजरत मुस्लिम बिन अकील दी शहादत दी जदों खबर मिली ते आप सरकार ने फरमाया हजरत मुस्लिम बिन अकील हो गए ने शहीद, लिहाजा हुण असीं वापस चलने। हजरत अली अकबर सरकार ने भी गालबन की ही उस मौके ते ही फरमाया सी कि असीं वापस चलने आ। लेकिन जेड़े बनु अकील ने ना हजरत मुस्लिम बिन अकील दे कबीले बाज़ रिवायतां च कि आपके भाई भी है, आपके कबीले दे मजीद भी कुछ लोग है, आपके बेटे भी इमाम पाक दे नाल ही है। उन्होंने फरमाया नहीं, साडा बाप हो गया शहीद ते हुण असां वापस नहीं जाना। ते हजरत सैयदना इमाम हुसैन रज़ी अल्लाह तआला अन्हु सरकार इत्थे गल समझ, इमाम पाक दा मौकिफ होई आया जेड़ा ओ मदीना शरीफ दे सहाबा दा कि खुरूज ना फरमाओ, साडे कोल इन्नी ताकत नहीं। लेकिन इमाम पाक के गुमान करते सन मेरे नाल ने कूफे दे लोग जेड़े मैन खत पे घलते ने, उस गुमान की बिना ते शरीयत दे मसले ते अमल करदे आप सरकार कूफे रवाना होए ने। लेकिन रात जदों हजरत मुस्लिम बिन अकील दी शहादत दी खबर लभी है, आप सरकार दा मौकिफ भी हुण उस साहब वाला हो गया जेड़े ओ साहबा फरमा रहे हैं ना खुरूज ना करो। इत्थे आके इमाम पाक दा अपना मौकिफ बदलिया। आप सरकार ने ए ना समझना कि इमाम पाक दा मौकिफ इत्थे बदलिया ते आप माज़अल्लाह आप कोल गलती होई खता होई ना, अलियाज़ बिल्लाह। इमाम पाक दा खुरूज भी पर हक है, ओ भी शरीयत दे मुताबिक अमल है। आप सरकार दा इत्थे आके गल करना भी शरीयत दे मुताबिक है, क्योंकि हालात बदल गए सन। लेकिन बनु अकील ने आख्या, उन्हें आख्या ना चाचा हुण असां वापस नहीं जाना, हुण या अपने बाप दा बदला लेके जाना है या नाने दे दीन तो असां भी जाना वार के जाना। हजरत मुस्लिम बिन अकील दी शहादत दा किसास लेने वास्ते इमाम पाक ने अपने पतरेर दे पुत्रां दा दिल नहीं दुखाया। ये नहीं फरमाया कि हुण वापस आने, खुद गर्जी नहीं इख्तियार की। आपने फरमाया पुत्र इंज ते इंज सही, तुहाडे तो बगैर ते मेरा भी गुजारा नहीं हुंदा। जे तुसी जाण वास्ते तैयार हो ते पाक हुसैन भी तुहाडे नाल जाण वास्ते तैयार है। हजरत सैयदना इमाम अली मुकाम इमाम हुसैन रज़ी अल्लाह तआला अन्हु सरकार फिर इत्थों अगे जदों रवाना होए ने, आप सरकार हुण ओ पहला सहाबा वाला मौकिफ इत्थे अपनाया। लेकिन बनु अकील कबीले दे आखण ते आप सरकार फिर इत्थों अगे रवाना होण लगे ने। हजरत हुर बिन यजीद आप दे कोल आया, इमाम पाक दा उन्हें रास्ता रोकिया। इमाम पाक ने फरमाया सानू वापस जान दे, असां जेड़े शहर चों आए हां
انہیں آکھیا نا ہن تانوں واپس نہیں جان دینا مینوں عبید اللہ ابن زیاد دی طرف آرڈر ہے تانوں اودے کول ہی لے کے جانا ہے حضرت سیدنا امام علی مقام سرکار میں مختصر کردا جاواں اے نمازاں بھی حضرت حر بن یزید دا لشکر امام پاک دے پیچھے ہی پڑھدے ہوندے سن امام پاک دے نال ہی پڑھدے رہنے او سمجھدے سن کہ اے ساڈے تو اللہ نے نمازاں بھی آپ سرکار دے پیچھے ہونا پڑھیاں نے حر بن یزید دے کول پچھو عمر ابن سعد آیا جدو عبید اللہ ابن زیاد نو پتہ لگا حر بن یزید امام پاک دے لشکر نال نرمی ورت رہنے پچھو نے ان عمر ابن سعد نو بھیجیا آکھن لگا جا حضرت حر بن یزید دے حالات دا جائزہ لے او جا کے ویکھ لگدا نرمی پہ ورت دینے او دو عمر ابن سعد آیا جدو او امام پاک دے کول آیا ایتھے امام پاک دے تے ہوندے چند ایک مطالبات ہوئے نے گلاں یعنی اسے مقام تے آپ سرکار نے جڑے خطبے دیتے نے او خطبے میں انشاءاللہ اگلے جمعے سناواں گا اج نہیں اج میں واقعہ کربلا نو پورا کراں گا امام پاک نے عمر ابن سعد جدو آیا حضرت امام پاک نے فرمایا انو عبید اللہ ابن زیاد نے عمر ابن سعد نو عبید اللہ ابن زیاد نے مقام ری دا امیر بنایا سی انو اس علاقے دا گورنر بنایا سی عمر ابن سعد نال امام پاک نے گل کیتی ہے فرمایا اختر منی احدا سلاسن اما ان الحق بصغر من الصغور و اما ان ارجع الى المدینہ و اما ان ادع یدی فی ید یزید ابن معاویہ حضرت امام حسین پاک نے عمر ابن سعد دے سامنے ترائے گلنا رکھیاں آپ سرکار نے فرمایا یا تے مینوں کسے بارڈراں جو سرحداں جو کسے سرحد تے بھیج دے میں ترکیاں نال جہاد کردہ کردہ دین واسطے شہید ہو جاواں یا مینوں مدینے ال واپس جان دیو یا مینوں یزید ال جان دیو میں جانا تے یزید جانے عمر ابن سعد نے عبید اللہ ابن زیاد نو خط لکھیا کہ امام پاک اے گلاں پہ کر دے نے عبید اللہ ابن زیاد ایتھے چال چلیے جڑا اصل واقعہ پہ بندا ہے عبید اللہ ابن زیاد نے آکھیا نا انہاں واپس جان دینے نہ دین واسطے سرحداں جان دینا انہاں کولوں میری بیعت لے کے عبید اللہ ابن زیاد دی بیعت کرن میرے پاک امام نے فرمایا سر تے جا سکدا ہے پر میں عبید اللہ دے ہتھیں اپنا ہاتھ نہیں دے سکتا آپ نے فرمایا میں اپنا ہاتھ کے ہو جائے ظالم دے ہتھی نہیں دینا او تو عمر ابن سعد نے حضرت امام پاک تے سختی کرنی شروع کر دیتی ہے جدو آپ سرکار نو اونا سختی کیتی ہے ایتھو لے کے اگے آپ سرکار لشکر نکلے نے اونا سختی کیتی انہاں تے پانی بند کر دیو جڑیاں مشہور روایات میں بعض روایات دے اندر اے بھی ہے کہ آپ سرکار نے ویسے آل سنت دا موقف ہے کہ آپ کوئی عاجز نہیں سن مجبور نہیں سن پانی انہاں واقعی بند کیتا ہے لیکن اے تے انہاں پاک لوگاں دی کرامت ہے کہ وہ زمین تے چھڑی مار دے سن زمین اوتھوں پانی کٹ دیندی سی انہاں پانی بند کیتا امام پاک دا تاکہ کمزور پہ جان گے انہاں دے کول چھوٹے چھوٹے بچے نے حضرت علی اصغر سرکار 6 مہینیاں دے سن انہاں مجبوریاں دی وجہ تو آپ سرکار دا پانی بند کیتا جدو میدان کربلا دے اندر پھر اے 9 محرم دے سارے واقعات نے میں صرف مختصر گل کردہ جاواں اے 9 محرم دے واقعات نے انہاں حضرت امام پاک نو کافی مجبور کیتا لیکن آپ سرکار جھکے نہیں آپ سرکار نے انہاں دے ہتھیں اپنا ہاتھ نہیں دیتا او دو عبید اللہ ابن زیاد نے عمر بن سعد نو آکھیا سی جے تو حسین کولو بیعت نہ لئی تے میں تین پھر جڑا مقام ریے جندہ تینو گورنر بنایا ہے اے میں تیرے کولوں واپس لے لواں گا عمر ابن سعد نے اپنے مشیرہ نال مشورہ کیتا جے میں پاک حسین نال جنگ نہ کراں جے میں نہ کولوں بیعت نہ لواں میری گورنری جاندی ہے سارے لوگاں مشیرہ مشورے دیتے نے بندے دا پتر بن جاویں تے پاک حسین نال جنگ نہ کری انہیں جدو ساری رات سوچن تو بعد فیصلہ کیتا لالچی سی دل دے اندر خیال آیا اگر میں پاک
پاک حسین کو بیعت نہ لے سکیا پھر میرے کول گورنری بھی نہیں رانی انہیں گورنری دے لالچ پاک امام سرکار تے ظلم کرنا شروع کیتا امام پاک نو جھکان دی کوشش کر دے رہے جدو اے حالات ویکھے حضرت حر بن یزید نے کہ امام پاک تے سختی کرن لگ پینے امام پاک تے سختی کرن لگ پینے حضرت حر بن یزید نے فرمایا میں نہیں سا گمان کردہ کہ تسی اے کرو گے اے میرے اللہ جواب پچھو لیون آرے بھی حر بن یزید نے واپس نہیں جان دیتا پاک امام فرمان دے سان میں نو مدینے جان دو او دو حر بن یزید نو انہا حالات نہیں سی پتا کہ نہیں کرنا ہے حضرت حر بن یزید نے فرمایا میں نو نہیں سی پتا کہ تسی نہیں کرنا ہے پاک امام سرکار دے نال حضرت امام علی مقام سرکار نو عرض کرن لگے عرض کر دینے کیا حضور میری بھی کوئی توبہ دے صورتحال ہے وے اگر میں توبہ کران تے میں دوہٹے نال مل جاواں میرے امام پاک نے فرمایا فقال لہ الحسین انت الحر انسان اللہ فی الدنیا والآخرہ آپ نے فرمایا کیوں نہیں جڑا ساڑھے در تے آ جاوے ساڑھی شانے جاہر تو دنیا دے اندر بھی آزاد ہے آخرت دے اندر بھی تو آزاد ہے امام پاک نے ضمانت لے کے دیتی ہے آپ نے فرمایا تو آزاد ہے آخرت دا میدان بھی اسی جان لوانگے کیونکہ سردار نے فرمایا تو آزاد ہے ایتھے بھی آزاد ہے اوتھے بھی آزاد ہے صدقے جامع تاں کر کے ساڑھے وڈے سانو سبق دے گئے نے تیری بے نیازی دے کم ہل خدایا تیری بے نیازی دے کم ہل خدایا جو دے ویتا پتھرچ غزہ دے چھڑے نے جے پکڑے تا یوسف جے شہنشاہانو پھرامان دے ہتھوں سزا دے چھڑے نے نہ روزے تے لمیاں نمازاں تے خوش تیری ذات نو صاف نیتاں دی لوڑے جے بخشے تا ہر جائے گنہگار نو تو پاکاں دے گھر وچ پناہ دے چھڑے مولا تیری بے نیازی دے کمی نے تو ہی سارا کچھ جاننا ہے جے نیت صاف ہو جاوے ایک بادشاہ ہے ایک اپنے زمانے دا بڑا وڈا بادشاہ ہے 6ویں صدی دا غالباً ساڑھے بزرگاں اولیاء نے اپنی کتاباں دے اندر لکھے ہے 6ویں صدی دا بادشاہ سی ایک دن اپنے تخت تے بیٹھے دل دے اندر ایویں خیال آیا کاش میں ادو ہندہ جدو واقعہ کربلا ہویا ہے میں پاک حسین دا ساتھ دیندہ دل اچ اینا خیال آیا ہے رات نو ستے میرے نبی سرکار تشریف لے کے آئے نے میرے نبی سرکار نے فرمایا اے بادشاہ اسی تیری نیت نو جاننے ہیں تیری نیت ساڑھے نواسے نال چنگی ہے فرمایا اسی تیری نیت نو جاننے ہیں جا اس نیت دی برکت نال اساں تیرے سب کا گناہاں نو معاف کر چھڑے آئی ایتے او لوگ نے ایتے ایڈی پاک گھرانے اے رب دی بے نیازی دے کم نے اور حضرت سیدنا امام علی مقام امام حسین رضی اللہ تعالیٰ عنہ سرکار دا حضرت حر بن یزید نے ساتھ دیتا لیکن او لوگ جڑے او دو پیڑا جنہ خط لکھے سن امام پاک نے انہاں نو خط کٹ کے بھی بکھائے سن او میں اگلے جمعے سناواں گا خط کیڑے سن یا امام پاک نے خطبے کیڑے دیتے سن او لوگ جنہ خط بھیج کے بلایا سی او راہ وچوں چھڑ گئے لیکن جنہاں نو اللہ سونا ہدایت دینا چاہوے حضرت حر بن یزید ورگے نال لگ کے ایتھے بھی کامیاب ہو گئے نے اگلے جہان وچ بھی او نہیں کامیاب ہو جانے عارف کھڑی فرماندے نے فرمایا دنیا اُتے
कम ना आवे यारा औखे सौखे वेले उस बेफैज़े संगी कोलों ओ यारा बेहतर यार अकेले। सैयदना इमाम अली मुकाम इमाम हुसैन रज़ी अल्लाह तआला अन्हु सरकार ते जदों ना सख्ती कीती है पानी भी बंद कर दिता है फिर मेरे इमाम पाक दे नाल उन्हां दी जंग होई है। इमाम अली मुकाम सरकार नूं हज़रत हुर बिन यजीद ने पहला फरमाया सी आप सरकार ने हज़रत हुर बिन यजीद ने पहला अर्ज की सी अर्ज करते ने इजाजत होवे ते इन्हां नाल जंग करिए। मेरे पाक इमाम ने फरमाया असां जंग च पहल नहीं करनी असां पहलो इन्हां नाल जंग नहीं करनी जे इब्तिदा करनगे फिर असीं भी जरूर करांगे। उन्हां जंग कीती है 10 मुहर्रम दा दिन ने फिर वारी वारी नबी पाक सरकार दे खानदान दियां नबी पाक सरकार दे नवासे दे अहले बैत दे लोगां दियां उन्हां लोगां दियां शहादतां होईयां ने वारी वारी सारियां अपनियां जानां दा नजराना पेश कीता है। हज़रत अली अकबर सरकार भी शहीद होए ने नबी पाक सरकार दे नवासे बाकी भी शहीद होए ने हुजूर दे अफराद अहले बैत आप सरकार दी अहले बैत दे अफराद बाकी भी शहीद होए ने। इमाम पाक सरकार ने भी अपनी जान दा नजराना पेश किया मेरे को इस तो अगा शहादत कोई नहीं कि मैं घोड़े बजावा ते उन्हां दे पैर फदावा ना मेरे को बस इतनी हिम्मत ते ताकत सी। उन्हां लोगां ने उन्हां लोग हजरत इमाम पाक दे घर वालियां ने उन्हां यजीदियां दे लश्कर नाल जंग कीती है अपनियां जानां दा नजराना पेश कीता है। हजरत अली अकबर सरकार ने भी अपनी जान वारी है औनो मुहम्मद ने भी अपनियां जानां वारियां ने मुस्लिम बिन अकील दे कबीले वाले लोगां ने भी अपनियां जानां वारियां ने इमाम पाक सरकार ने भी अपनी जान वारी है। जदों आप सरकार ने अपनी जान दा नजराना पेश किया हुण रब दी जेड़ी अमानत आपने वो भार चाया सी अल्लाह कुरान विच फरमांदा है असना अपनी अमानत आसमाना ते भी पेश की है पहाड़ां ते भी पेश की है जमीनां ते भी पेश की है किसे भी साडी अमानत दा भार नहीं चाया। वहमलहल इंसान इंसान साडी इमानत दा भार चाहे वो इमानत केड़ी है वो अल्लाह दे इश्क वाली अमानत है जिस इमानत दा भार चाह के नबी सरकार दे अहले बैत 72 अफराद ने अपने नाने दे दीन तो अपनियां जानां वारियां ने ते जानां वार के दस्या वे असी जानां ते दे सकने पर दीन दे गद्दारां दे हत्थां विच अपने हाथ नहीं दे सकदे। असी अपनियां जानां वार के दसी जाने कयामत तक वास्ते जेड़ा साडे मनण वाला होवेगा वक़्त दे यजीदां दे अगे अपनी गर्दन नहीं झुकावेगा ओ साडी सुन्नत ते अमल करदियां मैदान चावेगा ते ए दसेगा दीन ते जदों भी औखा वेला आउंदा रब दे सच्चे मोमिन दीन वास्ते अपनियां जानां दा नजराना पेश करदे ने। पीर वारिस शाह साहब रहमतुल्लाह ताला अलैह आप सरकार ने बड़ी सोहनी गल की है। आप फरमाते ने फरमाया हजरत हसन हुसैन दी जात आला अली शेर खुदा दे रसूल बतूल जाए आशिक रब दे मर्द दलेर दोवें दोतरे हबीब खुदा दे ने उच्ची जद दे वड वडे
رب پاک آیت تطہیر بھیج دیتی ہو ہوئے شرکتوں پرے واری 10 محرم حضور دی اہل بیت دے افراد نے اپنی جاناں دے نذرانے پیش کیتے اپنی جاناں اپنے نانے دے دین تو واریاں تے قیامت تک واسطے سبق دے گئے کہ جیڑا بھی پاک حسین دے منن والا سی نا وہ وقت دے یزیداں دے اگے اپنا سر نہیں جھکا سکتا پاک حسین دے منن والا جیڑا بھی ہویا نا وہ کوئی حکمت عملی نہیں لبے گا وہ حکمت نہیں ویکھے گا ماحول کیویں چلدا ہے معاشرہ کیویں چلدا نا جو حسین تے منن والا ہویا نا مخلص تے دین وچ ہویا سچا قیامت تک واسطے حسینی سنت ضرور ادا کرتا رہے گا آپ دی جدو شہادت ہوئی حضرت ام سلمہ رضی اللہ تعالی عنہ وہ پیچھے حدیث پاک سنائی سی نبی پاک سرکار نے حضرت ام سلمہ جدو امام پاک بچپنے دی حالت حضور دی گود چائے سن کھیڑ دے تے حضور نے فرمایا سی اے 12 سالہ فرشتہ میرے کول آیا ہے تے انہوں نے میں لا کے دسیا ہے باٹے اس دوترے نو شہید کیتا جائے گا تے میں اس فرشتے نو آکھیا ہم مومنون بھی وہ رکھن کے میرے تے ایمان ہی ہون کے مومنی ہون کے میرے امتی فرشتے میں نو 12 سالے فرشتے میں نو آکے دسیا اس نے کہا یا رسول اللہ کلمہ دوڑے ہی پڑھ دے ہونگے تو دوڑے نواسے نو شہید کرنگے آپ دی جدو شہادت ہوئی تے حضرت ام سلمہ رضی اللہ تعالی عنہ آپ نے پھر بات دعامہ کی تھی انہوں نے لوگاں واسطے اے نہ سمجھا بکو ساڑھے اسی کو نرم گوشہ انہوں نے بارے رکھنے ساڑھے وڈے سانداز گئے اما پاک حضرت ام سلمہ نے بات دعامہ کی تھی فرمایا ہلاک بومن برباد ہوگنو لوگ جنہ نبی پاک سرکار دے نواسے نو شہید کیتا ہے اور نبی پاک سرکار صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دوپہر دا وقت حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ سرکار آپ فرمانے رأیت رسول اللہ صلی اللہ تعالیٰ وسلم فیما یرن نائم نصف النہار آپ سرکار فرمانے دوپہر دا ویڑے میں نبی پاک سرکار صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم نے دیکھیا آپ سرکار دے مبارک باللیل والی ظلفاں آپ دا چہرہ غمگین تے پریشان ہے نبی پاک سرکار صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دی بارگاہ میں عرض کی تھی فقلتو بے ابی و امی یا رسول اللہ میرے ماں باپ آپ تو قربا موڑ کی بنے آج جناب دی حالت بڑی عجیب تارے تے نبی پاک سرکار نے فرمایا حاضا دم الحسین واصحابی ہی لم ازل التقتہو منزل جوم میرے نبی سرکار نے فرمایا آج پاک حسین دی شہادت دا دینے تے میں بھی اپنے نواسے دی شہادت چاہے شامل ہو کے آیا کہ حضور نے وہ ایک شیشی دیتی حضرت عبداللہ ابن عباس نے مکھائی فرمایا اے میرے نواسے دا تے انہ دے یاران دا خونے نبی پاک سرکار صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دے نواسیاں دیاں عظمتاں شاناں رفاتاں ساڑھی سمجھ تبار نے اللہ لوگ نے اللہ خاندان نے اچھیاں شانہ آلے نے لیکن دین تو اپنیاں جاننا بار کے 72 تن کو ہا کے دسے 6 مہینہ دالی اسگر بھی دیتا ہے تو 2 منگی ہے ڈولے ایک باری بھی نہیں اللہم ردن پر ادا کا یا اللہ جے تو علی اسگر لے کے راضی ہے تو حسین علی اسگر دے کے راضی انہاں اپنیاں جاننا دین تو باریاں ہون ساڑھے تے وقت ہون اساں اپنیاں جاننا دا نظرانہ حضور دے دین تو پیش کرنا ہے مومن ہوئی ہے جڑا حضور دے دین تو اپنا مال اپنی جاننا سارا کچھ بار چھتا ہے نبی پاک سرکار صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دے اہل بیت دے افراد 10 محرم نو انہاں دی شہادت ہوئی اے شہادت دا قصہ جو میری سمجھ میں منع آگے بھی نہیں کہتا تو میں موڑ بھی نہیں کرتا اے میری ذاتی تحقیق دے مطابق من جو صحیح لگ گیا ہے میں اس میں